جناب دوستوں کی بار بار فرمائش میں نا منو جی نہ بلایا نا بڑے صوفی لوگ نے او بڑے صوفی تے عشق والے نے پر جڑے یاراں یار بیٹھے نے نا انہاں منو نوے کام وچ پایا تے کوئی گل نہیں سارے نو راضی کرنا ہے بھائی ناظر نے منو اتھے کہ پتر جے او راضی نہ نہ ہوئے تے پھر میری لاج نہیں رہندی میں کہ بھاری ٹینشن نہ لو کوئی تے او بھائی اوراں دی فرمائش ہے تسی پھیٹو لو دو منٹ پھر آ جائیو سبحان اساں تے کو سمجھا ہے او سلطان محبت دا تو قتل چا کر چھوڑے میری جان محبت دا او تو قتل چا کر چھوڑے میری جان محبت تو حسن دا ٹھرکی ہے او پر ٹھرک بڑے دا ہے اساں تے کو کچھ سمجھے تو کچھ سمجھے دا ہے او اساں تے کو کچھ سمجھے تو کچھ سمجھیندا ہے نایاب جی شہا سے او سا کو عام چا کر چھوڑے اشتاق تو نیر کو بدنام چا کر چھوڑے اشتاق تو نیر کو بدنام چھوڑے اے میں دیوانگ میں بولا لو دی نواری میں دیوانگ میں بولا لو دی نواری میں دیوانگ میں بولا لو دی نواری کتے جا کے وسے میرے دل دا جانی کتا رہا کے وسے میرے دل دا جانی کتے جا کے وسے Oh,
ترجمة